تاڑیاں مار دیو پہلی کبڈی پاؤن واسطے تبشر جٹ، جٹاں دا پت، ننکانہ صاحب دی دھرتی، نکا چنا کبڈی دے اپر اے۔ صدقے جاواں، اوہ ویکھو ماریا ٹچ اور نسدا۔ نمبر اک واری فیر نوجوان سجاداں واسطے جوڑدا ہویا تبشر جٹ۔ ریڈ پائی اے، ریڈ وقار صاحب پاندے منڈے نوں، پمی پر ولوں تگڑی کبڈی پائی اے۔ آل کنی والے نال ہوئی اے ٹکر، نمبر جڑیا ہے وقار صاحب دے کھاتے، نمبر گیا ہے وقار صاحب دے کھاتے۔ چل پئی اعظم ڈھلوں کبڈی پاؤن واسطے۔ کیتا رب سچے نوں یاد کہ سجنا نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا۔ رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ چودھری عاطف یعقوب چیمہ صاحب کبڈی ویکھ کے، رانا یاسین صاحب، آ جاندا اے ڈھلواں دا پت۔ مار دیو تاڑیاں، کوڈی ویکھن آئے جو، موسم ویکھ لو، بھادروں جوبن تے آ۔ کبڈی پاؤن واسطے نوجوان اک واری فیر رب سچے نوں یاد کردا ہویا، اگے غلام فرید ڈھوکا، اگے مدثر مچھو، اگے نوجوان حمزہ قصائی۔ لگنا پتہ ایتھے پینے پٹاکے، زور لگنے آ۔ اصغر، ایتھے لگنا ای پتہ، صدقے جاواں۔ اصغر، آ جا فیر۔ چل وی سوہنیا، ریڈ پاؤن واسطے شان گجر دی پئی اے کبڈی۔ مدثر مچھو جادوگر دے نال ہوئی اے ٹکر۔ غلام فرید ڈھوکا کھیڈا ہے۔ ایہہ گل سن کے، آہ کی بن گیا؟ آہ نمبر کیہدے کھاتے جائے گا؟ نمبر جائے گا، استاداں دی وسل دا اشارہ ویکھنا ہوئے گا، نمبر کیہدے کھاتے جاندا ہے۔ شان ڈھلوں ہیگا بھلا۔ چودھری طاہر گجر، چودھری طاہر گجر ولوں اعلان کرایا جا رہیا ہے، بگے راٹھ ولوں اعلان کرایا جا رہیا ہے۔ اوہناں نال نال چودھری چھما۔ بھائی ڈھلواں پا دے کبڈی، مدھرا جیہا قد منڈے دا، پر پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ آہ شان ڈھلوں، لیکن نہیں، اودھر وی پتر ڈھلواں دا پوتا، اودھر وی اشفاق شاکن دیاں محنتاں۔ اک بنے سہیلا بھمی پوریا، کبڈی پاؤن واسطے وقار سپ کہ مان متیے روپ گمان بھریے، ان کھیلیے شہن شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتروں مول نہ کیلیے نی۔ صدقے جاواں، نوجوان وقار سپ نمبر دا کیتا اضافہ۔ تسی کرو۔ کبڈی پاؤندا پیا نوجوان تبشر جٹ۔ او جٹ دی کبڈی، حوصلہ۔ آ حمزہ قصائی، 1 ٹو 5 ملیا منڈے نوں۔ جی او گبھروا، اگے شانی گجر۔ آ حمزہ قصائی، نمبر ہو گیا شانی گجر دا، نمبر ہو گیا شانی گجر دا، نمبر شانی گجر دا۔ جی اصغر۔ جی چودھری رضا نمبردار صاحب، بہت شکریہ کہ میرے واسطے 1000 روپیہ مان آیا، محبت آئی، پیار آیا۔ چودھری رضا نمبردار صاحب، کبڈی ویکھو، او چکیا منڈے نے، بھار تولدا پیا، او لگدا پیا اعظم ڈھلوں، او ویکھ منڈا بغلاں چ وڑدا، او کھچاں وجدیاں لک وچ، ہائے لک ٹٹ جو چری دا ٹانڈا، مروڑے نہ توں دے ویریا، لک ٹٹ جو چری دا ٹانڈا۔ جاپھی دے انعام تے بنن گے، انعام تے بنن گے سٹیج دے اُتے چودھری فخر شمشاد صاحب ولوں انعام۔ او منڈا جیتو، او گھوڑیاں دا جیتو، او دلہ میرے کا۔ دلہ میرے کا ہے۔ او دلہ میرے کا۔ آ مان سمان کردے ہوئے، اودھر سپ دی کبڈی، تگڑی سپ دی کبڈی، او وارث گجر دا، او جیہڑا گڈ تے جپھا کرے گا، او 7000 روپیہ دتا جائے گا۔ او 7000، او جادوگر، او جادوگر تے سپ، او سپ تے جادوگر، او بھمی پور تے 51 سجاتا، نمبر جڑیا ہے وقار سپ دے کھاتے۔ کیا بات ہے جی، اج پوری چس، پورا نظارہ۔ اج حیدر رضا وی آیا، چودھری فخر۔ صدقے جاواں۔ چل پئی سوہنیا پا دے کبڈی، اگے ڈھلواں دا پت تیار بر تیار۔ عبداللہ ورک نے کمال کیتی آ، منڈا مل وڈی مار گیا کوڈی تے۔ بھا شمع 20 والا کہندا کہ اگلے سال تے انعام وڈے کر داں گا۔ اگلے سال 1 ٹو 5 دینا ای شامیا ڈھلواں۔ اگلے سال بھا شمع 20 والا کہندا 1 ٹو 5۔ او 20 والے جٹاں نے کی کر چھڈیا؟ او 20 والے جٹاں دیا۔ او پہلا انعام 1 ٹو 5، او دوسرا انعام چل بھائی۔ 70۔ شانی گجر بائی بلوچ، صدقے جاواں، کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا کہ کوڈی، کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ او ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال، اکھ دے جھمک نال کمال جیہا ہو گیا۔ ایہدا چودھری عدنان صاحب دبئی والے، اس منڈے دا 500 بندا، جڈی وڈی کوڈی پا گیا۔ ایدھر آ چودھری فخر شمشاد صاحب، انشاءاللہ چیئرمین۔ ایدھر آ شانیا، تیرے واسطے انعام، فائنل میچ چلن ڈیا۔ بھا شمے نوں مل کے آئیں پر سٹیج تے۔ کبڈی پاؤندا پیا تبشر جٹ، صدقے جاواں جٹ دی، کبڈی پے گئی۔ عبداللہ ورک، شان ڈھلوں، او ڈھلواں دا پت سہیلے بھمی پوریے دا شیر۔ او جاندا ای منڈا شوک دا، گڑ کھاندا، گنے چوپدا۔ جیہڑے لوک ایس ٹائم جڑے ہوئے نیں، سٹی 41، پاکستان دا منیا پرمنیا نیوز چینل، ڈویژن فیصل آباد دا نمائندہ چینل سٹی 41۔ ریڈ، ریڈ پے گیا وقار سپ دی ریڈ تے۔ او جادوگر لگا ہے، او جادوگر جپھا کرے، او وڈے انعام ہے۔ ایدھر، ایدھر فخر شمشاد ہزاراں ہزاراں دیاں آ کاپیاں لے کے او گراؤنڈ دے وچ، تاڑی مار دے یار۔ شانی۔ تگڑا جوڑ گیا۔ ایدھر آ، ایدھر چودھری فخر شمشاد چیئرمین صاحب، تیرے واسطے انعام آ ببر شیرا۔ ایدھر۔ شانی پتر، ایدھر آؤ، کم ہے۔ ایدھر حیدر رضا دا یار۔ چل شاما ڈھلوں، پا کبڈی شامیا، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار سٹاپر، اک کنی تے ببر شیر محمد حسیب، دوسری کنی تے شان ڈھلوں۔ دیکھدے کیہدے نال ہن ٹکر۔ جیو دلہ، جیو چیتیا۔ نمبر شامے ڈھلوں دا، نمبر شامے ڈھلوں دا، نمبر شامے ڈھلوں دا۔ ہاں جی اصغر۔ صدقے، زندہ باد جی۔ کبڈی پاؤن واسطے اک واری فیر گجراں دا پت ٹر پیا، 6 فٹیا گدرو گبھرو، پاکستان آرمی دے نال منڈے دا واسطہ۔ چل پئی شانی گجر، پا سوہنیا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ غلام فرید ٹوکا، ٹوکا، ٹوکا چلیا نہیں چلیا، ہجے ٹوکے the range چ نہیں بندہ آؤن ڈیا۔ صدقے جاواں جی اوئے۔ شانی ڈھلوں، شانی گجر نمبر دا کر گیا اضافہ۔ ایدھر آ چودھری وارث گجر صاحب کہندے، ایدھر آ شانی گجر، برادری نال فیر اینا لاڈ تے ہوندا ہی آ۔ ایدھر آ شانی گجر، تیرے واسطے 500 روپیہ چودھری وارث گجر صاحب ولوں۔ ایدھر کبڈی پے گئی، شان ڈھلوں نکل کے کھلوتا وڈا گاڈر۔ پرسوں لاہور منڈے نے جھنڈے گڈ چھڑے سی، پرسوں بھمے پنڈ دے منڈے نے جنگیالے کڈھے آ۔ پر آصف ڈھلوں کہندا اے لیلپوری۔ نمبر آصف ڈھلوں دا، نمبر شاکن شیر دل دا۔ فیر 3 تاریخ نوں سجادہ وڈا میلہ، موٹر سائیکل دتے جان گے تے نوجوان مچھو واسطے موٹر سائیکل ہوئے گا۔ کبڈی پاؤندا پیا وقار سپ اک واری فیر۔ چودھری فخر شمشاد صاحب، کہ بھاویں لکھ دلیلاں وجن، میں نہیں مندا، ہووے سپ تے ہووے سجن۔ او لگا اک واری بلال ڈٹول دا شیر۔ او چودھری مظفر سبحانی گجر صاحب ویہندے پئے نیں کہ منڈے نوں سکوٹر ایویں نہیں دتا۔ حمزہ قصائی، حمزہ قصائی ہے صدقے، لوک دیوانے اس نوں یارو۔ آ جا اندر صاحب، ایدھر آ۔ سرے سرے دے ریڈر ایہنوں پھڑنے آؤندے نیں۔ اندر صاحب، ایدھر آ۔ چودھری دبئی والے 500 روپیہ، وڈا انعام ہے حمزہ۔ چل وارث، وارث گجر، ایدھر چھما جٹ 20 والا، ایدھر بگا راٹھ، ہزاراں ہزاراں روپیے دے نوٹاں دیاں بوریاں نوں لایا ہتھ۔ آ جا وی چودھری آ جا، عقیل جٹ دی سجی بانہہ۔ بھا جی، جنہاں میلہ سجایا اوہناں دا ناں دو واری لے لین دیو، تہاڈی مہربانی۔ ہن جدوں تسی کہنا میں اودوں بولنا، بند کرتا سپیکر۔ بہت شکریہ چودھری فخر شمشاد صاحب ولوں انعامات دیاں بارشاں منڈیاں واسطے۔ چودھری عدنان صاحب دبئی والے، وارث گجر صاحب منڈیاں دی حوصلہ افزائی کردے پئے نیں۔ احمد رضا نمبردار صاحب، بہت شکریہ، thank you. Kabaddi پیندی پئی ایس ٹائم نوجوان کبڈی دے اپر شانی گجر۔ چل پئی گجرا، پٹاں دے نال پٹ نیں کھیندے، نالے ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو؟ لوکی انگلاں کر کر پچھدے نیں، ایسے تو نہیں، نہیں، نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے بلا، ساڈی کھیڈ ہے کبڈی، پر بندہ کلے نوں کلا۔ نمبر شانی گجر دا، کبڈی پائے گا شاما ڈھلوں۔ صدقے جاواں، مدھرا جیہا وجود، لس لس کردی جوانی منڈے دی۔ حملے دے اپر سجادہ والا شیر، اک واری فیر ڈھلوں کبڈی کلب دا شہزادہ۔ صدقے جاواں، شاکن ڈھلوں دا شیر کبڈی دے اپر۔ او کہندے آ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ نمبر شامے دا۔ ہاں جی اصغر۔ لو جی، اور تگڑی کبڈی پا گئی ہے منڈے دی۔ ریڈ پاؤن واسطے ایس ٹائم بھمی پور ولوں لکھاں دے پوائنٹ جوڑن واسطے تنگا پوائنٹ۔ ادھر وارث گجر کہندا ہے، صفدر شان، جیہڑا گڈ تے جپھا کرے، 10,000 نقد دینا، دو 5-5 ہزار روپیے دے۔ جیہڑا گڈ تے جپھا کرے، 10,000 روپیہ۔ لو جی، جیہڑا مشرف جنجواں بنے گا، جیہڑا وی، جیہڑا سجاد گجر بنے گا، گٹوں پھڑ کے بندہ کھلارے گا، 10,000 روپیہ چودھری وارث ولوں۔ توں۔ صدقے جاواں، زندہ باد۔ کہ دانشمند پچھان کریندے۔ کبڈی پاؤندا پیا تبشر جٹ اک واری فیر۔ او ماریا جٹ نے ٹچ۔ صدقے جاواں، تبشر جٹ نکلیا۔ عبداللہ ویرے کہندا، پنڈ دے وچالے بھاویں چوکی اے، جٹ پٹھیاں کماں دا شوقی اے۔ صدقے جاواں، نمبر تبشر جٹ دا۔ کبڈی پائے گا وقار سپ اک واری فیر۔ صدقے جاواں کہ سفنے شکر دوپہر نہیں جاندے، عشقا تیرے قہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ وکھری گل، پیچھے ہٹ جاؤ، کیا کرتے ہو؟ سانپ کو دو دو تین تین بندے۔ سپ جت کے ہی جانا۔ کہ دیکھیں ذرا۔ ہاں جی، اصغر آ۔ لو جی، ریڈ پاؤن واسطے اگے فیر اک واری منڈا ودھیا ہے۔ شاکن شیر دل دا ببر شیر، 51 شہزادہ موڑیا روڈ، اودھر عبداللہ ورک، اودھر گھوڑیاں دا جیتو، اودھر گھوڑیاں دا جیتو۔ آہ کی بن گیا، آہ کی بن گیا؟ بھائی غنی سوالکھ، نعرۂ حیدری۔ او شما جٹ، او بگا راج، او وارث گجر، او چودھری فخر شمشاد۔ آ جا وی آ جا، جاپھی عبداللہ ورک آ بھائی۔ عبداللہ ورک۔ عبداللہ۔ تیری تاڑیاں مار دے، منڈے نے وڈی مل ماری اے کبڈی تے ایس ٹائم۔ رائے بندیشہ رائل بیلجیم کبڈی کلب نال واسطہ منڈے دا۔ جیو عبداللہ ورک، صدقے جاواں تینوں، رب دیاں رکھاں۔ ایتھے سٹیج تے چودھری عدنان صاحب دبئی والے، چودھری فخر شمشاد صاحب، چودھری احمد گجر صاحب، چودھری احمد رضا صاحب، چودھری وارث گجر صاحب ولوں انعامات دیاں بارشاں۔ او سٹائلش پلیئر، او سٹائلش پلیئر دی کبڈی چل پئی۔ شاما ڈھلوں، 51 شہزادہ موڑیا روڈ، ڈسٹرکٹ فیصل آباد دی دھرتی دا مان۔ ایس ٹائم شاکن شیر دل دا ببر شیر ہے چودھری شاہد نمبردار۔ اج فیر اک واری دھن دھن کرائی پئی ہے 271 دے وچ۔ اوہ منڈا لگ گیا یوسف طاہر، یوسف طاہر شیرِ پنجاب دا ببر شیر۔ نمبر جڑیا ہے ساہی دے کھاتے، نمبر ریڈ دے کھاتے۔ بھائی صفدر صاحب، پیسے جیہڑے آ نا منڈیاں نوں جا کے دئی جاؤ، پیسے کوئی کوشش تے پوری کرنے آں۔ پیسے پا دے بھائی۔ سپا پا دے کبڈی سپ اک واری فیر۔ کبڈی، کبڈی، کبڈی الاپدا ہویا کہ حسنوں ودھ ادا نہیں چنگی، بہتی تیز ہوا نہیں چنگی، وئی چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ چمیا سپ نے قصائی نوں، قصائی نے چمیا سپ نے، پر قصائی کہندا سوکھا نہیں جان دیاں گا سپا۔ نمبر اک واری فیر وقار سپ دا۔ چودھری فخر شمشاد صاحب، ویل ڈن، زندہ باد۔ چودھری احمد رضا صاحب، چودھری وارث گجر صاحب، زندہ باد۔ او لنگے پنجاب دا دلہ آیا ای، یوسف طاہر شیرِ پنجاب دی جناب ٹیم دا سب توں تگڑا ریڈر۔ ایس ٹائم بھائی غلام عباس وی مان کردا ہے۔ او لنگے پنجاب دا دلہ، ایدھر ویکھو اگے، اور ٹچ لگا ہے منڈے نوں، چڑھائی کر گیا منڈا، ریڈ پاؤن دی تگڑی کبڈی تے کھالے بدل دی وچالے سارا۔ اودھر 20 والا جٹ وی تبشر دا مان کری جان ڈیا، کہندا جٹ تے ہنیری کری جان ڈیا۔ جیو بھا شمیا، کوڈی دا سواد آؤندا پیا ای۔ چودھری فخر شمشاد صاحب، کبڈی تے خونی سویالے دی وڈیاں گلاں ہون گیاں سویرے بیلجیم۔ عاطف یعقوب چیمہ جی، جاوید کوثر صاحب، کوڈی دیکھ کے۔ اک واری فیر شانی گجر نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، ہک وانگ چٹان دے گبھرو دی، ہتھ جیویں ہتھوڑا۔ اگلی کبڈی پاؤندا پیا اک واری فیر شاما ڈھلوں۔ چل بھئی ڈھلواں، پا شیرا کبڈی، ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی آ، نالے چڑھدی نہیں گڈی اے، چڑھاؤنی پیندی آ۔ ڈھلوں، ڈھلوں، ڈھلوں۔ آہ کی ہو گیا ایتھے؟ ایہہ نہیں اوہ بندے جان دیندا، ایہہ نہیں اوہ عبداللہ ورک کہندا بندے لیندے نیں، ایہہ کہندا بلے بلے کراؤنی عبداللہ ورک، پر نمبر ریڈر دے کھاتے۔ ایہدا انعام بن گیا جیہڑا نمبر۔ بڑی مہربانی، شکریہ جناب۔ بھائی چودھری فخر شمشاد جٹ، انشاءاللہ چیئرمین، ایہناں دے کول تیرے واسطے مان، زندہ باد جی۔ فخر بھا جی، thank you very much. نوجواناں نال محبت کردے پئے۔ ایہہ ماواں دے درویش پتر نیں، کبڈی دا پلیئر بہت اوکھا بندا۔ اوہ ویکھ لے کی کردا پیا، بھڑدا پیا سان۔ صدقے جاواں، پر نمبر فیر گجر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان نکلیا تبشر جٹ، رب سچے نوں کیتا یاد۔ چل بھئی جٹا، دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ بھا شمیا، ویکھ لا جٹ کی کردا، لہندے پنجاب دا دلہ کی کردا۔ بڑے عقل مندی دے نال نمبر جوڑدا پیا نوجوان تبشر جٹ۔ کبڈی پائے گا وقار سپ اک واری فیر۔ صدقے جاواں، معروف احمد منڈا پنڈیا، اوس ویر دے نال محنتاں منڈے دیاں۔ چل بھئی وقار، پا دے کوڈی شیرا ایتھے۔ ایتھے لگنا ای پتہ، اوہ وجا پریس۔ او او لگا جادوگر بن، ہائے تیرے نچدا ٹپدا جیویں ہوندا آریل گھوڑا۔ صدقے جی رانا۔ زندہ باد جی۔ اج میرے ویر عقیل جٹ نے سوہنا میلہ سجایا۔ اسد اعوان، اج شامہ ڈھلوں گیا ای کبڈی دے وارے تے۔ چودھری فخر شمشاد اس میلے دا مالک، زندہ باد۔ چل وی پا کبڈی۔ اگے حسیب، اگے دلہ ورک، اگے شان ڈھلوں لگا ای۔ ایویں نہیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا، ڈکر ول میں چنگی طرح مار دیو تاڑیاں اک واری پنجابیو۔ میاں خالد صاحب، انعام بندا منڈے دا۔ میاں خالد صاحب، انعام بندا۔ او سفتر، او سفتر۔ شیرِ پنجاب۔ شانتی لو آ جا بھئی، شانتی لو آ جا۔ جی او شانیا ڈھلواں۔ ادھر چل پئی شاہ ول، ادھر بگے راٹھ ول، ادھر میاں خالد، ادھر میاں چودھری فخر شمشاد۔ وی آ کہندا کہ اگلے سال 125 داں گے۔ عقیل جٹ دا پورا موڈھا لاواں گا، کہندا اگلے سال 125 موٹر سائیکل ہوئے گا بابا جی گھومے شاہ سرکار دے سالانہ میلے تے۔ شمع جی، بہت شکریہ۔ 51 سجادہ دے 16 تے بھمی پور دے 19، 16-19 دے فرق دے نال جناب تگڑی بڑھت بنائی ہے جناب۔ بھمی پور والیاں دے 19 تے 51 سجاداں دے 16۔ لو جی، تناں نمبراں دی بڑھت ہے۔ دھن دھن ہوندی پئی ہے دوواں ٹیماں ولوں لگدے ہوئے زور۔ بابا جی اج کبڈی دا نظارہ ماندے ہوئے، بڑی مہربانی، شکریہ جناب چودھری فخر شمشاد، چودھری عقیل جٹ دی سجی بانہہ۔ اج میلے دے وچ آن کے پورا پروٹوکول دتا ہے اور دس چھڈیا ہے کہ وڈے میلے ایداں سجدے ہے۔ ایداں لاگے لاگے دے پنڈاں نوں میسج دتا ہے اور چھتی آیو، اوہ پتہ لگ گیا ہے۔ اور جتھے چودھری فخر شمشاد ورگے پروموٹر ہون کبڈی دے، اوتھے دھن دھن ہوندی ہے۔ بڑی مہربانی، شکریہ جناب چودھری فخر شمشاد، ساڈے علاقے دا مان۔ اور پورا موڈھے نال موڈھا لایا ایہناں ویراں نے۔ چودھری وارث گجر، عدنان جٹ دبئی والا، بگا راٹھ اور ساڈا ویر بھا شمع جٹ 20 والا، چودھری فخر شمشاد، انشاءاللہ لوکاں دے دلاں تے راج کرن والا ساڈا ویر، آؤندے سال 125 دتا جائے گا۔ ہاں جی رانا جی، ویل ڈن۔ پہلے ہاف دی کھیڈ مکی آ اور سواد تے پورا آیا کبڈی دا۔ فیر پنجابی راضی تے ہوندے آ جدوں سانڈ بھڑدے آ ویکھ کے۔ چودھری فخر صاحب، بہت شکریہ، thank you very much. Final match پورے جوبن تے بالکل برابر دی کھیڈ۔ سال برابر بھا شمع جی، دن کیوں لنگھن سال برابر، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر، تے اکھ دا چانن مر جاوے تے نیلا پیلا لال برابر، تے مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر، تے اتوں اتوں ہسدے پئے نیں، اندروں سب دا حال برابر۔ بھا شمع جی، کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ چودھری جیہڑا جپھا لاوے، 500-500 روپیہ فی جپھے دا۔ اور چودھری فخر شمشاد انشاءاللہ چیئرمین، جیہڑا جپھا لاوے، آٹومیٹکلی ایدھر آ جانا سی جپھے دا۔ 500-500 ایہناں ویراں ولوں۔ جے طبیعت بیلجیم توں، ادھروں نال نال جاوید کوثر صاحب، چودھری مظفر سبحانی گجر، مبشر سبحانی گجر اور پاکستان دی کبڈی دا وڈا نام چودھری بلال احمد بندیشہ صاحب۔ صدقے بلے بلے، انگلی کھڑی دسدی اے نمبر شانی گجر دا۔ کبڈی کون پائے گا؟ کبڈی پائے گا دلہ۔ تبشر جٹ۔ تبشر جٹ۔ اور لہندے پنڈ دا دلہ، اور بھئی لہندے پنجاب دا دلہ۔ ایس ٹائم ہاؤس سفتر شیرِ پنجاب دا ببر شیر۔ ادھر توں کردے آ جوانی، چاراں جاپھیاں دی گم لئی آ چین۔ منڈا لگا ٹٹ گئے، اور جادوگر دا ہے۔ نمبر کیہدے کھاتے جائے گا؟ نمبر جائے گا ریڈر دے کھاتے۔ ہاں جی۔ نمبر۔ جی چودھری حیدر رضا نمبردار صاحب، ویکھیو کبڈی سپ دی۔ آ سپ کمالاں کرن لگیا۔ سپ تے کھڈاں چوں باہر آؤندے آ، بھادروں چڑھیا پورے جوبن تے۔ جی ایہہ سپا کون لگا نال اے؟ جادوگر نے ٹرائیاں کیتیاں پر استاد خالہ دے میلے تے میں دواں گا دو 125 نے، ہن تاڑیاں تے مارو۔ اگلی واری تے پورا پاکستان اکٹھا ہوئے گا۔ آہ کون چڑھائیاں کردا پیا؟ آہ کیہڑا بندہ نہیں جاندا؟ اے شان، اے شان۔ جی او شانیا ڈھلواں۔ ایہہ کون آ؟ میرے سامنے تے کر، ایدھر آ رہیا ببر شیرا۔ پرسوں لاہور چودھری فخر شمشاد صاحب ہنیر کیتا، حیدر رضا نمبردار صاحب استقبال کیتی، وارث گجر صاحب نے کہیا ایدھر آ سجے بنے نوں۔ بھا شمے نوں مل کے تے جلدی سٹیج تے آ جا، کوڈی اگلی پاؤنی آ۔ چل بھئی شانی گجر، چودھری وارث گجر صاحب، منڈے دیاں کبڈیاں ویکھیو، منڈے دا وجود ویکھیو۔ آہ ویکھ لے، ہائے ہائے ہائے، صدقے نچدا ٹپدا منڈا۔ تیریاں شاناں توں صدقے جاواں، مار دیو تاڑیاں گبھرو دیاں۔ لو جی، 125 دے وچ 125 ودھن گے اگلی واری نوں۔ ہر بندہ جیہڑا ہے اوہ 125 نوں دین نوں تیار ہے۔ اوہ صفدر صاحب، اوہ کوئی ایہہ وی کہوے کہ میں کمنٹیٹراں نوں سائیکل لے کے دیواں گا، اوہ کوئی بندہ تے انگل کھڑی کرو۔ بھائی فضل و کرم الحمدللہ بہت لوکاں نے پیار کیتا، 125 مان سنمان کیتا گیا۔ عمران چوہدری صاحب ولوں آیا، رائل کنگز کبڈی کلب USA ولوں آیا۔ جناب دا بہت شکریہ، thank you very much جی۔ ہاں جی، تاں ہی ماشاءاللہ صفدر صاحب۔ صدقے جی، چل بھئی سپا پا دے کبڈی، کبڈی پاؤندا پیا سپ۔ ہاں جی، چوہدری عدنان صاحب دبئی والے، اوہ کبڈی ویکھیو سپ دی۔ اوہ سپ چنگا لگا تے تاڑیاں تے مارو سپ دیاں وی اک واری۔ جی اوہ سپا کمالاں کیتیاں، ٹوکا مچھو سپ آ گئی۔ ٹوکا ورے گا، ٹوکا لگیا نال اک واری پرے۔ بلے پر سپ تے دھکے ماردا ٹوکے نوں۔ ایہہ سپ اپنی کلا پرکھدا، کہندا شیش ناگ کتنی پاتے ہو۔ صدقے، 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 نمبر سپ دا، سپ the number, سہیلے the number, بھمی پور والے شیر the number. Kabaddi پاؤن واسطے اعظم ڈھلوں۔ چل بئی ڈھلوا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اج چوہدری طاہر گجر تینوں باہر بیٹھا میچ دیکھدا۔ اودھر دیکھ، اودھر لگا ای ببر شیر چیتا، دو موٹر سائیکل جتے ببر شیر نے، نمبر ہو گیا۔ عبداللہ ورک ٹرائیاں تے پوریاں کردا، کنڈے تے پورے پاؤندا ورک، پر کم نہیں بنیا۔ کبڈی پاؤن واسطے شانی گجر، پاکستان آرمی۔ چل پئی گجرا، پاک آرمی دا تینوں انعام ملیا، بھر کے تینوں ترقی دا جام ملیا۔ صدقے جاواں، خوش بخت تے خوش نصیب اے توں، تینوں کھیڈ چ وڈا انعام ملیا۔ چوہدری نواز احمد چیمہ صاحب، راوی کیٹل فیڈ والے۔ نال نال آؤ اک جادوگر، جادوگر، جادو نگری سے آیا ہے کوئی جادوگر، صدقے۔ مدثر مچھو، ادھر شانی گجر تے مدثر مچھو، زندہ باد۔ عدیل جٹ، او اسدآباد سوہنا میلہ۔ گل ودھ گئی۔ نمبر۔ آ جا وی، آ جا، آ جا، آ جا۔ اک 125 مدثر 20 والا، دوجا 125 حاجی طاہر سعودی عرب تے تیجا 125 چوہدری وارث گجر تے شاہد گجر۔ بھائی، او تن 125 ہو گئے، ہن وی نہیں تاڑیاں ماردے۔ آ یار، ادھر آ، ادھر آ بھائی شما، ادھر بگا راٹھ، ادھر چوہدری فخر شمشاد۔ ہن 1000 1000 روپیہ لینا ہے جی۔ 500 والی گل کوئی نہیں، 1000 1000 چلنا۔ ہن 1000 چلنا، 1000 مچھو واسطے جادو ہے۔ اک منٹ۔ لو جی، مدثر مچھو، نکی عمر پاکستان ایئر فورس دی نمائندگی کردا، دنیا دا سلطان وڈیاں ناماں دے وچ۔ 1000 روپیہ چوہدری فخر شمشاد صاحب، چوہدری عدنان صاحب، چوہدری وارث گجر صاحب، چوہدری شاہد صاحب، چوہدری احمد رضا صاحب ولوں مان منڈے دا، صدقے۔ ادھر بھا شما وی بیٹھا، ادھر بگا راٹھ وی کہندا، ادھر آ مچھو، ادھر آ۔ اودھر دیکھ کی بن گیا، اودھر دیکھ کی بن گیا۔ جیو جیو گبھروا، لگدا مینوں شان ڈھلوں۔ جیو چیتیا۔ ہائے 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 یار، جے جپھا چنگا لگا تے قسمے تاڑی بندی، مارو ہاں منڈے لئی تاڑی۔ جی، چوہدری عثمان شاہد نمبردار صاحب وی گراؤنڈ دی رونق بنے۔ چوہدری عثمان شاہد نمبردار صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، پیر سلکھڑے پائے نیں۔ چوہدری شاہد نمبردار صاحب، اک واری فیر خوش آمدید۔ کبڈی پاؤندے پئے اعظم ڈھلوں، اور جاندے ہی پے گیا عبداللہ ورک۔ کہندے کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ ایہہ باز پے گئی، ایہہ باز پے گئی۔ ہائے ہائے، وڈے انعام ای ورکا۔ ایسا ورکا، ورکا، بلے بلے بلے، صدقے جاواں، نوجوان نے کمالاں کر گیا۔ یار، سمیں پر گیا۔ صفدر آ، وقاص بصرے دے جپھے دا انعام چوہدری فخر شمشاد اودھر بار۔ ادھر آ، ادھر یار، ادھر عبداللہ میرے ول آؤنا۔ توں پہلوں بولدا میرے ول آؤنا اے۔ ادھر ویکھ، ادھر کی بن گیا؟ عقیل جٹ، عقیل جٹ، 20 والے جٹ آہندے جے کوئی کسر ہے تے ساڈے کول آ جا۔ عقیل جٹ، جے کوئی رہندی کھوہندی کسر ہے تے آ جا۔ او نوٹاں دیاں بوریاں، او ادھر ویکھ، او سلطان شیر پنجاب ولوں، او تگڑی کبڈی۔ وقاص بصرے دا جی بھا جی، بھا شما جی۔ عبداللہ ادھر آ۔ جپھا لایا منڈے نے، ادھر منڈے نے جپھا لایا۔ 1000 آیا جی بھا شمے ولوں، زندہ باد۔ اودھر جادوگر تے شانی گجر، اودھر جادوگر تے شانی گجر the number. Chaudhry وارث گجر صاحب دا انعام چوہدری فخر شمشاد صاحب ولوں عبداللہ ورک واسطے، عبداللہ ورک زندہ باد۔ ہائے، میں نہیں بولدی او لوکو، میں نہیں بولدی۔ عبداللہ دماغ نہیں کم کر رہیا، حساب لایا۔ نہیں، نہیں، پتہ لگ جا، عبداللہ نوں پتہ لگ جا۔ بہت سارے نے میں لاؤن ڈیا۔ ہاں، چلو۔ حساب لاوا عبداللہ۔ صدقے، ادھر ویکھو جی، آہ ویکھو، ایہہ جٹ جاندا ای شوق دا۔ جی او جٹا، صدقے جاواں۔ اگلی تبشر جٹ ادھر آ۔ تبشر جٹ نان سٹاپ ریڈر آ، کوئی جاپھی نہیں پھڑ سکیا اجے تیکر۔ تاڑی مار دے۔ 1000 روپیہ چوہدری فخر شمشاد صاحب، چوہدری وارث گجر جی، منڈے دا مان رکھیو، چوہدری عدنان صاحب، چوہدری احمد رضا، حیدر رضا صاحب، ویل ڈن، زندہ باد۔ بھا شمیا، جٹ نے کمالاں کیتیاں، ادھر آ تبشر۔ اللہ جانے نکا جیہا ہوندا سی، میرے نال میچ کھیڈن جان لگا، شاٹ پٹ نوں میں چکنا، گڈی چ بٹھا کے صدقے۔ آ وی لے پترا 1000 روپیہ۔ اوئے آ وی لے تبشر پتر، لو you. میاں ساجد صاحب ولوں منڈے واسطے 1000 روپیہ مان۔ صدقے دانشمند پچھان کریندے، عاماں سار نہ کائی۔ لکڑ ہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ او جو عبداللہ ورک جناب، لہندے پنجاب دا دلے دا خطاب ملیا ہے۔ او پاکستان، او سافٹ ویئر شیر پنجاب دا ببر شیر۔ ادھر ویکھ شاما ڈھلوں، آہندا فیتا، فیتا، فیتا نہیں ماہی میرا نکا جیہا۔ اسی کھچ کے برابر کیتا۔ او کھچ کے برابر کیتا۔ اے ماہی لاسٹک دا، صدقے جاواں۔ ادھر پئی کبڈی۔ او ویکھو منڈا کبڈی دے اپر کٹواں جیہا وجود ہیرے دا۔ چل پئی سوہنیا پا دے کبڈی، اگے ٹوکا ای۔ اگلے بنے حمزہ قصائی او قصائی نے ٹرائی کیتی پر بندہ کوئی اور لگ گیا تھا۔ کیا کرتے ہو، ایسے نہیں چلے گا بھائی، مجھے اکیلا بندہ لگے۔ صدقے استاد کھالے بدل نے، فیر وسلاں تے مارنیاں، فیر سیٹی تے وجاؤنیاں کھالے نے۔ فضلیا گجر دا اشارہ کہ ٹائم ہو گیا شروع۔ پوائنٹ پوزیشن دسیو، شیئر کرو اک واری۔ رانا جی، رانا افضل جاسر صاحب، نمبر دسیں کتھے کپڑے آ۔ چل پئی تبشر جٹ اک واری فیر، آ پیا منڈا نال۔ صدقے جاواں، منڈے نے ٹرائی کیتی پر نمبر تبشر جٹ دا، نمبر ننکانے صاحب والے شیر دا۔ اک واری فیر نمبر دا کیتا اضافہ منڈے نے۔ لو جی، کبڈی پائے گا شانی گجر۔ سجاداں دے۔ میچ لائیو جا رہیا ہوندا۔ چل پئی سوہنیا پا دے کبڈی، کبڈی پاؤندا پیا شانی گجر۔ چل پئی گجرا، صدقے جاواں، نمبر اک واری فیر شانی گجر دا۔ کبڈی پاؤن واسطے شاما ڈھلوں، شامے ڈھلوں دی کبڈی کہ پڑ لگا تے دوواں وچوں اک نوں ڈگنا پینا ای، بھاویں لکھ نیں لوک ونگارے، تیرے وی تے میرے وی۔ چوہدری فیصل خان صاحب، رانا یاسین صاحب، وحید ڈھلوں صاحب، منڈے وی کھیڈ ویہندے پئے نیں۔ شہزاد حنیف ڈھلوں صدقے، شاکن ڈھلوں، منڈے تے نکے نکے لے کے نکلیا سی باہر۔ اج پنجاب تے مل مار کے بہہ گیا شاکن ڈھلوں صدقے۔ لو جی، وقار صاحب دی پئی ہے کبڈی۔ اگے چاراں سپیریاں دے وچوں او کیہڑا سپیرا سپ نوں ڈکے گا؟ ادھر ویکھو، او خالد بدل نال نال ادھر عبدالحفیظ گجر صاحب، نال نال فضلیا گجر ساڈا انٹرنیشنل میچ ریفری، ساڈے علاقے دا مان ہے۔ ادھر ویکھ، ادھر جادوگر لگا ہے، آہندا میں سپ نوں ڈکاں گا۔ ادھر سپ، اک بنے سپ، اک بنے سپیرا بڑا تگڑا ہے۔ او تاڑی مار دیو، او شوکراں وجدیاں ہے۔ اور نمبر۔ دسیا تے ہے مچھو نے سپا توں سوا سیر ای سہی، پر جٹ سیر تے ہے ای آ۔ اپڑے گا پورا تیرے مگر، پر سپ دیاں محنتاں، سپ دیاں تاڑیاں تے مار دے، سپ نے کمال کیتی آ۔ جٹ صدقے جاواں۔ جی چوہدری محمد نسیم بھٹو کنڈے والیا، تیریاں محبتاں دا صدقہ سواد آ گیا۔ آ شان ڈھلوں لگا، نمبر تبشر جٹ دا۔ ندیم دیما ملک ٹرافیاں لے آوے۔ چوہدری وارث گجر صاحب، شاہد گجر صاحب، حاجی طاہر صاحب تے بھا شمیا صدقے جاواں، زندہ باد۔ اج مان کیتا تن 125 موٹر سائیکل، شما جٹ 20 والا، بلے بلے کرائی۔ چوہدری فخر شمشاد صاحب، تہاڈا بہت شکریہ۔ چوہدری عدنان صاحب، بہت شکریہ۔ وارث گجر جی، ویکھو منڈا لاہ لاہ ماردے گجر۔ ادھر آ شانی، وارث گجر کوئی اتھے تے 1000 بندا صدقے۔ چل وی احتشام۔ میاں ساجد صاحب دے کول 1000 کہندے بندا۔ ادھر آ شانیا گجرا میاں۔ چوہدری شاہد جٹ صاحب ولوں منڈے واسطے 500 روپیہ، 1000 روپیہ چوہدری وارث گجر صاحب ولوں صدقے۔ آ ویکھو شاما ڈھلوں دھکے ماردا، کہندا، آپ کو پتہ نہیں میں فلموں میں جا رہا ہوں۔ نمبر ہو گیا شامے ڈھلوں دا، نمبر شامے ڈھلوں دا۔ چل وی شینیا پا کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ اگے چار سٹاپر۔ زندہ باد۔ میاں نعمان زاہد صاحب میرے گراؤنڈ دے اپنے، ساری میلہ کمیٹی ولوں، عقیل جٹ ولوں، اسد اعوان ولوں جی آیاں نوں، خوش آمدید۔ عاقب جٹ ولوں خوش آمدید، ویلکم۔ جی بھائی فخر شمشاد صاحب، بڑی مہربانی، شکریہ جناب، ویل ڈن، جی آیاں نوں۔ انشاءاللہ، انشاءاللہ 271 دے چیئرمین ہون گے آؤن والے وقتاں دے وچ، اور ساڈے علاقے دے مان، ساڈے علاقے دی پگ، ساڈے علاقے دی چترا۔ بڑی مہربانی، شکریہ جناب چوہدری فخر شمشاد صاحب، ویل ڈن، جی آیاں نوں۔ چوہدری وارث گجر صاحب، بڑی مہربانی۔ اور چوہدری عثمان شاہد، چوہدری اکبر رضا صاحب ولوں جناب دا بہت شکریہ کہ میرے واسطے 1000 روپیہ مان آیا۔ محبت ہے چوہدری عثمان شاہد صاحب، بہت شکریہ۔ چوہدری اکبر رضا صاحب، بہت شکریہ، thank you very much کہ مینوں اس قابل سمجھیا، پنجابی بولی نال پیار کیتا، اس کھیڈ نال پیار کیتا۔ کبڈی پائے گا سپ اک واری فیر۔ چل پئی سپا، کہ جد وی کانی ونڈ ہوندی اے، کعبے نوں وی کنڈ ہوندی اے، تے سر دا بھار تے اوہی جانے جیہدے سر تے پنڈ ہوندی اے، تے وچ شریکے منہ تے وجی گل وی قسمے چنڈ ہوندی اے۔ سپ تے مچھو، سپ تے مچھو، مچھو چڑھ گیا لک تے، ہائے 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 ہائے، ادھر وی سپولیا، پر نمبر فیر سپ دا، نمبر مچھو ٹرائیاں تے پوریاں کردا پیا۔ پوائنٹ پوزیشن دس دیا کرو، تسیں گراؤنڈ چ کھلوتے نمبر دسیا کرو۔ کبڈی پاؤندا پیا شاما ڈھلوں اک واری فیر، لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھریچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ پبا بھر نسدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے ڈھلواں دا، نچ نچ آؤندا اے شاما ڈھلوں۔ صدقے جیو شامیا، کبڈی پائے گا شانی گجر۔ شامے ڈھلوں نوں تے ایدھر مدثر مچھو نوں 3 تریک نوں دوواں نوں ون ٹو فائیو ملنے آ۔ چل شانی گجر۔ سجاداں دے گٹی تے پمی پور پتی، تاڑی مار دیو یار۔ اس توں بعد آپاں ٹک ٹاک بہت بناواں گے انشاءاللہ۔ اور میاں نعمان زاہد صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ بابا جی گھولے شاہ دا میلہ، پنڈ 271 کھونی سنیارا۔ عقیل جٹا، اج تے پبا بھر ہو جیہڑے شانی گجر نچن ڈیا تیرے پچھے۔ صدقے، صدقے نچدا ٹپدا ریئل گھوڑے وانگر منڈا ہوندا۔ آخری منٹاں دی کھیڈ اور پاکستان کبڈی فیڈریشن وی نال نال، چوہدری رانا محمد سرور صاحب نال نال نیں، سیکرٹری صاحب کبڈی ویہندے پئے نیں، چوہدری طاہر وحید جٹ صاحب کبڈی ویہندے پئے نیں، پیر طیب شاہ گیلانی جی بہت شکریہ۔ آہ ویکھو کی ہو گیا، آہ ویکھ مانا جٹ کپتان وی نال جڑ گیا، کبڈی لائیو ویہندا پیا۔ کپتان پاکستان قومی کبڈی ٹیم سجاد گجر وی لائیو، پوری دنیا ویہندی پئی جو میچ نوں۔ صدقے زندہ باد، مشرف جنجوا جی زندہ باد۔ چل وی اگلی کبڈی وقار سپ دی۔ چل او سپا پا کبڈی۔ اگے غلام فرید ٹوکا۔ اگے دیکھدے جادوگر۔ جی او جتیا، اج بہت ہی تگڑا میلہ کرواتا۔ کھالا بدر ریفری جی۔ جی او گبھروا۔ آئے ہائے یار، تاڑی بندی آ کہ نہیں؟ وقاص ریفری صاحب۔ نہیں، اللہ تعالیٰ ایہہ پلیئراں نوں سٹ پیڑ توں بچائے۔ آہ صافا لے لو۔ اکھ تے تھوڑی جیہی سٹ محسوس کیتی آ۔ اللہ تعالیٰ ایہناں پلیئراں نوں مالک مہر کرے پروردگار۔ زندہ باد۔ اور جنا وی پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا آیا، خصوصی طور تے پنجابی لہر اور کبڈی 63 والا ویر مہتے والا، صدقے زندہ باد جی۔ اور سٹی 41 علی جی، بہت شکریہ۔ اور جنے وی متر آ، I D سجناں دی وی لائیو چلدا پیا، I D سجناں دی۔ ہائے، چنگا سی تینوں دل نہ دیندے، تے دے دتا فیر ڈھل نہ دیندے۔ تیری تھاں تے ہور کوئی ہوندا، قسمے رب دی چھل نہ دیندے، I D سجناں دی۔ او ویکھ کبڈی، ایدھر لگنا ای پتا سجنا، شاما ڈھلوں وی سجن نوں ملیا۔ او عبداللہ ویرے کہندا انج مل ہاں مینوں، مل ہاں ذرا مینوں، پر ڈھلوں کہندا کیوں ملوں آپ کو؟ صدقے نمبر ڈھلوں دا، کبڈی پاؤن شانی گجر، اک منٹ۔ لو جی صفدر، اک نمبر سجاداں دا وادھا، تاڑی بندی آ تے مارو۔ لو جی سجاداں دے نمبر نیں 31، بھمی پور دے نمبر 30۔ کبڈی پائے گا شانی گجر۔ اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ آہ ویکھ کی ہون ڈیا، منڈا کہندا میرے قریب بالکل نہ آؤ، میں تے پنڈے تے مکھی نہ بہن دیواں۔ توں جھپھے لاؤندا پیا گجر نوں۔ آہ چڑھیا تے رندھاوا، آہ بسراٹا، اوہ چڑھیا اک ڈھلواں دا پت غلام فرید، پر نہیں، گجر توں چھا گیا۔ گجرا ایدھر آ واپس، گجر فیر تاڑیاں ماردا، دل کر دین نوں۔ ایدھر آ شانی گجر، صدقے جاواں، چاچے نال کوڈی کھیڈن آیا۔ ایدھر آ میرے پترا، تینوں رب دیاں رکھاں۔ ایدھر چوہدری وارث گجر صاحب، چوہدری فخر شمشاد صاحب ولوں انعامات دیاں بخششاں۔ چوہدری عثمان نمبردار صاحب، اک واری فیر شکریہ ادا کردے، عثمان شاہ صاحب، اکبر رضا صاحب، صدقے۔ آ جٹ کی کرن ڈیا؟ جٹ تے ہنیر کرن ڈیا۔ بڑی مہربانی یار، ویلکم جی یار، سارے ویراں نوں ست بسم اللہ۔ لو جی، میں صاحب، بڑی مہربانی، شکریہ جناب۔ اور ساڈی فیڈریشن دے وچ کھانا کھان توں بغیر نہ جائیو، بہہ جاؤ گھڑی۔ 51 سجاداں دے، 35 تے بھمی پور دے 34، تاڑی مار دیو یار۔ اور بھا بگا راج جی، بہت شکریہ جی میرے واسطے۔ اور آ جاؤ بھائی بگا راج صاحب۔ جناب میاں نعمان زاہد صاحب ولوں، بھا بگے راٹھ ولوں میرے واسطے 500-500 روپیہ مان۔ شما صاحب، آ جاؤ ادھر۔ جناب دا بہت شکریہ بھا بگے راٹھ۔